قانونی بات نہیں. اس پروں بڑے بڑے کافر حیران ہوئے جنہوں نے آکھا یار اسلام دی ہر گل معقول نظر آتی ہے، ہر گل سمجھ آتی پیا بہت اچھی ہے، مگر اس حج دا کوئی پتہ نہیں لگتا کہ کی بیوقوف والا کام ہے کہ سر دے وال جڑے ود گئے. ہوں تو گل ہی کوئی نہیں، بے قدر دن دا احرام ہے، ورنہ جدو کئی مہینے دا احرام ہوں ایڈے ایڈے وال ہو جانے، داڑیاں ود جانیاں، بغلاں دے وال ود جانے، جواں پی جانیاں. کہ کی ہے عبادت؟ خوشبو نہیں لاؤنی، وال نہیں تسی کٹاؤنے، اور اتنے آ کے ایویں دوڑے بھجے پھردے آ، پھر کتے کناں نہ چمٹ جاندے آ، اتنے پہاڑیاں دے دوڑے پھردے آ، اتنے کینکراں مارتے پھر. کوئی شے نہیں سمجھ سمجھ کاہدی ہے؟ فرزانے اور عقل مند جڑے انہوں نے عشق دی سمجھ نہیں آ سکتی، وہ عقل مندی دی گلاں کردے. اچھا ہے دل کے ساتھ رہے پاسبان عقل، لیکن کبھی کبھی اسے تنہا بھی چھوڑ دو. ہاں عشق منگتا ہے بھی یہ عقل دیاں گلاں جڑیاں نا سوچ سمجھ چھڑ دے، یہ سب دیوانگی، یہ پاگل پن ہے. اس تو امام غزالی فرماؤندے سب امور تب دی انہاں دی تھوڑی بہت سمجھ آوے ٹھیک ہے، ورنہ سچی گل تے بنا دا کچھ پتہ نہیں چلتا. یہ کنکریاں کیوں دے سارا تندہ جڑا صرف ہے جنون. اور پتھر مارنے دے بالکل ہے بے جڑا آدمی کسی دی محبت غرق ہویا ہوندا انہوں ورجے نہ کوئی دوست گلی وال نہ جا ادھر تو وٹے چک چک کے ماردا. سودا دے اندر کون ہے تو انہوں ٹکرا. اس تو بالکل حاجی دیوانہ ہے. تو خدا تو مینوں روکنا، پاویں وہ شیطان ہے تو پاویں اندر دا نفس ہے تو پاویں کوئی انسان ہے، آندا رب والوں تے روکنا تو تیرا ارادہ یہی ہے کہ میں تیرے تے سنگ باری کروں گا، اللہ اکبر کہہ کے پتھراں نال تینوں ماروں. اس تو دو باتاں میرے بھائی اللہ دے مالک ہون دی سمجھو نشانیاں، تے دو او دے محبوب ہون دیاں نشانیاں. وہ بادشاہی دی شان نہیں،